بسم اللہ الرحمن الرحیم الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، آج دا عظیم الشان پروگرام ساڑھے بھائی چودھری محمد صفدر بھٹا صاحب اور چودھری محمد اصغر بھٹا صاحب اور دیگر احباب جماعت جنہ بڑی محبت نہ اج دے پروگرام دا اختتام فرمایا، اللہ کو دعا فرماؤ کہ اللہ تعالیٰ انہاں دوستان دا محنت فرمانا ساڑھے تمام دا مل بیٹھنا اپنی رحمت دے نال مقبول و منظور فرمائے۔ جناب سے نعیم صدیق بھٹا صاحب زیر صدارت فرما رہے ہیں، علماء کرام دے بیانات اور خطابات تسی حضرات سماعت فرما چکے ہو۔ میں انشاءاللہ الرحمن انتہائی اختصار نہ چند باتاں تواڈے احباب دے پیش خدمت کرنا چاہنا۔ دنیا دے اندر انسان جتنے بھی نیک اعمال کر رہے ہیں، بندہ نماز پڑھتا ہے، حج کرتا ہے، عمرہ کرتا ہے، صدقہ خیرات کرتا ہے، اے رمضان دے روزے، دن دے سیام، راتاں دے قیام، سحریاں، افطاریاں، مقصد ہر بندے دا یہی ہے کہ رب راضی ہو جائے۔ تے جے رب راضی تے پھر سارا جگ راضی، تے جدو کائنات دا رب راضی ہو جائے تے پھر بدلے دے اندر اللہ اپنا جنت عطا فرما دیں گے۔ ہر بندہ جنت دا ہی طالب ہے اور اس کوشش دے اندر ہے کہ اللہ دا جنت میسر آ جائے۔ میرے بھائیو، میرے برادر، ایسے اعمال و افعال کرن دی کوشش کریے کہ جن اعمال دے وجہ تو اللہ دا جنت میسر ہونا ہے۔ نبی علیہ السلام دا ایک فرمان گرامی سماعت فرمانا، اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، جیڑا بندہ ہر نماز دے بعد
ہر فرضی نماز دے بعد اپنی زبان چو آیت الکرسی پڑھدا ایدی تلاوت کردا میرے آقا فرماندے نے جدو اینو موت دا پیغام آئے گا ادھروں ایدی جان نکلے گی ادھروں اللہ اینو اپنے جنت وچ داخل فرما دیں گے یعنی اے آیت الکرسی ہر نماز دے بعد پڑھنا ایسا عظیم عمل ہے کہ جس عمل دی وجہ نال اللہ اپنا جنت عطا فرما دیں گے ایک اور فرمانے پیغمبر سماعت فرمانا کائنات دے امام پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اس حال وچ دنیا تو فوت ہویا تے دنیا تو جاندے ایدی زبان تے کلمہ توحید جاری ہو گیا من کانا آخر کلامہ من کانا آخر کلامہ لا الہ الا اللہ داخل الجنہ آمنہ دلال علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اس حال وچ دنیا تو فوت ہویا کہ مرن لگیا زبان تے کلمہ جاری ہو گیا میرے آقا فرماتے نے ادھروں ایدی جان نکلے گی ادھروں اللہ انہوں جنت وچ داخل فرما دیں گے یعنی ایسے عمال کریے پہلے نمبر تے جنہ عملان دی وجہ تو اللہ دا جنت میسر ہونا ہے میں قربان جاوان کائنات امام پیغمبر علیہ السلام نے فرمایا ایک اور فرمان سنے آندے میرے آقا فرمان دے نے جیڑا بندہ چنگی طرح وضو کردہ نماز پڑھنا ہوندہ نا تے وضو کردہ تے مگروں نہیں لاؤندہ کونیاں خشک رہ گئی آنے ہیں جناب داڑھی خشک رہ گئی ہے جی ہے تے خشک رہ گئی ہے نہیں ہے تے پھر اللہ دے سپرد تے حضور نے فرمایا مگروں نہیں لاندہ پانی ٹھنڈا ہوئے یا پانی گرم ہوئے اے بندہ چنگی طرح تسلی نال وضو کر دے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے اچھا وضو کر کے مسجد آگے تے نماز ادا کرن والا بندہ دیڑا ہے میرے آقا فرماندے نے اللہ اے دے واسطے اے وضو کر کے نا نال اپنی زبان جو پڑھدا اشہد اللہ الہ پڑھ لو لا الہ اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ایک کلمہ اپنی زبان چو وضو کر کے ادا کر دائے تے اللہ ذوالجلال دے واسطے اپنے جنت دے 8 دروازے کھول دیندہ ہے یعنی اے عمال ایسے نے کہ جڑے عمال کرانگے تے اللہ جنت دا داخلہ نصیب فرمانگے میں قربان جاما ایڈا پیارا جنت اللہ ذوالجلال نے جو اپنے روزے دار تے متقی بندیاں لئی تیار فرمائے اس جنت دا تذکرہ میں کرنا چاہنا کہ اللہ دے قرآن نے بیان فرمایا اللہ فرمان دینے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ کہا دیو سبحان اللہ گوڑے چھڑ دو گوڑے جنہ پڑھے نے اللہ دے سہارے بیٹھو ماشاءاللہ تے آنجھ سہمبے تے پریشان جا پٹھا صاحب تو آنو پریشان وے کے تے اساں پریشان ہو جانی اب اللہ خیر ہی کرے اس واسطے پریشانی والی گال کوئی نہیں ماشاءاللہ گزرگانے روزے اللہ خیر رکھے ہیں دی ایک کی خیر اللہ کرے 2 جان ہو رہا
تے اس واسطے اختتامی روزے نے ماشاءاللہ تے آخری تاک رہاتے آج انشاءاللہ تعالی تے اللہ ساڑھے سارے آندے دن دے سیام راتاں دے قیام قبول فرما لے. سپیکر دے کون بیٹھے کدھر یہ جو نا آواز ساؤنڈ تھوڑا جو نا ایکو کٹ کر کے نا آواز ویسے سادہ کھول دو. ہاں بیس بھی کٹا دو ایکو کٹا کے آواز سادہ درہ کھلی لگو. اس واسطے اللہ ذوالجلال والاکرام تھوڑی آواز ویسے سادہ کھولو. اللہ دے قرآن نے اعلان فرمایا اللہ ذوالجلال فرماندے نے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ اعدت للمتقین. اللہ فرماندے نے دوڑو جلدی نس کے آ جاؤ میری مغفرت دی طرف اور ایسے جنت دی طرف کہ جس جنت دیاں چوڑائیاں تے لمبائیاں اللہ ذوالجلال نے زمین و آسمان تو بھی زیادہ بنائیاں نے. اے میرے اللہ ایڈا بڑا جنت تیار کنہ لئی فرمایا ہے فرمایا او عدت للمتقین. اپنے متقی تے پرہیزگار بندیاں واسطے میں اپنا جنت ایسا تیار فرمایا ہے. قرآن میں تیری عظمت تو قربان جاما. قرآن دا ایک اور مقام سننا اللہ فرماندے نے مثل الجنت التی وعد المتقون فیہا انہار من ماء غیر آسن وانہار من لبن لم یتغیر طعمه وانہار من خمر لذت للشاربین وانہار من عسل مصفى. فرمایا او جنت میں اپنے متقی بندیاں لئی تیار فرمایا ہے کہ جدے اندر اللہ نے پانی دیا نہراں جاری فرما دیتیاں نے. اللہ نے دودھ دیا نہراں جاری فرمائیاں اور دودھ بھی ایسا ہے جڑا کدے خراب ہوندائی. بولو خراب ہوندائی. خالص دودھ جدے اندر ملاوٹ نہیں ہوئے گی. ملاوٹ توڑے پینڈ تو نہیں کر دے تو ہی تو نیک لوگ ہو ماشاءاللہ. تو ہی دودھ میں پانی کتھوں پاندے ہو ماشاءاللہ اچھے لوگ ہو. میں تو انہاں لوگاں دی گال کر رہے ہیں. اللہ ذوالجلال والاکرام نے فرمایا محبوب سونے ہو ساڈا پیغام ہے کہ دودھ جیڑا جنتیاں نہراں دا کدے خراب نہیں ہوئے گا. تے اللہ ذوالجلال والاکرام نے فرمایا میں جنت وچ انہاں واسطے شہدیاں نہراں چلا دیتیاں نے. تے شہد بھی ایسا جیڑا بالکل خالص ہوئے گا تے کدے خراب نہیں ہوئے گا. اللہ نے شراب طہور دیا نہراں چلائیاں نے. اوہ ایتھو دنیا دی شراب بندہ پی لے تے ماں بیٹی بہن دی تمیز ہی ختم ہو جاندی ہے. پر اللہ ذوالجلال فرماندے نے او میرے بندے آ دنیا دی شراب میرے کہنتے تو چھٹ دے اور جنت میرے کل آئے گا تے میں شراب طہور دیاں نہراں چلا دیاں گا. ایڈا پیارا جنت سبحان اللہ. اللہ میں تیرے پاک پیغمبر علیہ السلام تے اترن والے قرآن دی عظمت و قربان جاواں. اللہ ذوالجلال فرماندے نے وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ
میرا دل کردا تانوں دو چار آیتاں قرآن دیاں سناواں تاکہ اللہ قرآن دے نور نال ساڈے سینے منور فرما دے وے وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها اللہ ذوالجلال نے جیڑا متقی بندیاں روزے داراں لئی جنت تیار فرمایا ہے میں قربان جاواں گروہ در گروہ قافلے در قافلے لوگ اللہ دے جنت وچ داخل ہونگے اور میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا میرے آقا فرماندے نے میں سب تو پہلا اللہ دے عرش دے نیچے جا کے اپنا سار سجدے سٹ دیاں گا کئی دن کئی راتاں میں سار سجدے سٹ کے اپنے رب نو مناواں گا میرے آقا فرماندے نے تے بالآخر نہ اللہ ذوالجلال والاکرام فرمان گے محبوب سونیو ارفع راسکا اپنا سار چکو سجدیوں سال توتا مانگ دے تسی جاؤ عطا میں کردہ جاماں گا محبوب مانگ دے تسی جاؤ عطا میں کردہ جاماں گا تے میں قربان جاواں جگن دے پیر رب دے حبیب علیہ السلام میرے آقا اپنا سر سجدیوں چکن گے تے آقا سب تو پہلے فرمان گے رب امتی اللہ مینو اپنا فکر نہیں مینو ایس امت دا فکر لگا ہے میرے آقا فرماندے نے کائنات دا رب فرمائے گا سونیو انہاں دے مسئلے چ پریشان نہ ہویا دے میں توانو راضی کر کے ہی چھڈاں گا جویں آکھو گے میں اونجی کر لاں گا اللہ اللہ میں قربان جاواں دن حشر دے سجدے کر کر کے دن حشر دے سجدے کر کر کے اور میرے پیر نے رب نو منا لینا اتھے ساڑے جیاں گناہگارانو آقا کٹ کے سینے لا لینا جدو کل نبیاں اتھے نہ کرنی ہے میرے پیر نے بس ہاں کرنی ہے کل نبیاں اتھے میرے آقا نو اپنا سردار بنا لینا اور دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا اور گل سنو لوکی اڈیاں چک چک ویکھن گے لوکی اڈیاں چک چک ویکھن گے او شانہ والا کون آیا لوکی اڈیاں چک چک ویکھن گے او شانہ والا کون آیا جدوں پیر میرے چنڈا حمد والا اور بسم اللہ پڑھ کے اٹھا لینا ماشاءاللہ بھٹا صاحب اللہ برکتہ نصیب فرمائے جدوں پیر میرے
چنڈا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لینا دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا میں قربان اور گل سنیا دے میں مننا وا جنت بہت سونی میں مننا وا جنت بہت سونی اس دن اس تے عروج ہو سی جدو میرے سونے آقا نے او دے وچ اپنا ڈیرا لگا لینا دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا میں قربان جاواں اوتھے کوثراں دا ایک جام ہو سی سونا اوتھے جلوہ افروز ہو سی اور جن پیلے جام کوثر دا رب انہوں اپنا بنا لینا دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میں سب تو پہلا اپنی امت نو نال لے کے میں اللہ دے جنت دی طرف جاواں گا وسیق الذین اتقوا ربهم الی الجنت زمرا حتی اذا جاؤها وفتحت ابوابها تے اندے جنت دے دروازے کھل جان گے سبحان اللہ تے میرے آقا فرماندے میں سب تو پہلا جا کے جنت دی کنڈی کھڑکاواں گا میں اللہ دے جنت دا دروازہ کھٹکھٹاواں گا اور میرا مسلک تے میرا پیغام کوئی نبی حال قدم نہ ہلاوے میرا آقا سب تو پہلا بہشتان جاوے دربان جنت اے عرضہ سناوے میرے مولا منو حکم اے سنایا نہ کھولی جنہ چر محمد نہ آیا صلی اللہ علیہ وسلم حضور فرماندے نے سب تو پہلا میں جا کے جنت دا دروازہ کھٹکھٹاواں گا پوچھا جائے گا من دکل باب کون ہے جنت دا دروازہ کھٹکھٹان والا تے میرے آقا فرمان گے میں محمد صلی اللہ علیہ وسلم میں محمد تے آمنہ دا جائے اے جلدی دروازہ جنت کھولو امت نال لے آئے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے میں اپنی امت نو لے کے اللہ دے جنت دی طرف جاواں گا اور حضور علیہ السلام نے فرمایا جنت دے دروازے نے 8 کنے دروازے بولو کنے تے جہنم دے کنے ہیں جی تسی آکھو جڑے پنڈ نہیں جانا او دا راہ پوچھن دی لوڑ کا دی جدو اسی جہنم جانا ہی نہیں انشاءاللہ اسی اللہ دے جنت جانا ہے کہو انشاءاللہ کیا تو انشاءاللہ کہ آجے تو اڈا کوٹ صدر تین چھڑنو جی نہیں کرنے اللہ جنت نصیب فرما دے وے آمین آندے لال علیہ السلام فرما دے نے اللہ ذوالجلال دے دربان جنت فرشتے ملائکہ کھڑے نے تے جنتی جنت ویچ داخل ہو رہے نے تے فرشتے آندے نے سلام علیکم
اوے اونا جنتیاں دی عظمت و عزت دے کیا کہنے جنہاں نو سلامہ رب دے فرشتے پہ کر دینے فرشتے سلامہ کرن دینے سبحان اللہ آمینہ دلال علیہ السلام فرمان دینے اے جنتی جنت میں داخل ہو رہے ہیں سامنے اگو استقبال کرن واسطے حوران نکل آئیاں نے اللہ حوران نصیب فرما دے حوران نہیں تے پھر حورے تے واٹتے بہنے دعا کرو اللہ حوریاں تو بچائے تے اللہ حوران نصیب فرما دے آمین کہو مل کے ذرا اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اے جنت دیاں حوراں استقبال لئی نکل آئیاں نے تے پتہ کی آندیاں نے نحن الخالدات فلا نموت ابدا نحن الرازیات فلا نسخط ابدا ترجمہ پتہ کی ترجمہ نحن الخالدات آندیاں نے وے جنتیو اوہ کرما والے ہو آگئے ہو ماشاءاللہ ما شکر جائے بسم اللہ جنتیو اللہ انہوں 70 کو حوران نصیب فرما دے اے بھی حوران دے نا تے اٹھیا کرمالا اللہ دی جوانی چ برکت فرمائے میرے بل تک کو ذرا آمینہ دے لال فرمان دینے میرے آقا علیہ السلام نے فرمایا اے نا حوران کو پتہ کی آندی ہے نحن الخالدات اوے کرما والے شہزادے آگیا ساڑھے کل اسی ہمیشہ ہی تیرے کل رہنا ہے سانو موت موت نہیں آونی ایتھے دنیا چے بابا جی فوت ہو گئے نے تے ماں جی تکیاں جو گے رہ گئے نے تے جے ماں جی ٹر گئے نے تے بابا جی پھرن ڈے نے بابا جی ٹر گئے نے تے ماں جی پھرن ڈے نے پر جنت دیاں حوران دیاں نے او قسمتاں والے ہو آ گئے ہو ساڑھے کول اسا ہمیشہ ہی تواڈے نال رہنے سانو موتی کوئی نہیں آونی تے اگلی گال پتہ کی آندیاں نے نحن الرازیات اسی تواڈے نال ہمیشہ راضی رہنا کدے ناراض نہیں ہونا بتیریاں لڑائیاں کر کے آئے ہیں دنیا چے ہیں روز ڈنڈے سوٹے چلن ڈہنے آج مرچہ مکھیاں نے آج جناب چینی کوئی نہیں ہو آج ننی دی جتی کوئی نہیں آج پپو دی پینٹ کوئی نہیں ہو ہے روز لڑائیاں روز ڈنڈے سوٹے چل دے رہنے بتیرا لڑ کھپ کے آگے ہیں ساڑھے کول آگے ہیں اساں تیرے نال لڑائی کرنی نہیں سبحان اللہ کون کہہ رہی آنے جنت دیاں حوراں کہہ رہی آنے اچھا میں اینا دینا چنا جنت دا تذکرہ تاں زیادہ کرن دیا میں اگلے دن ایک پنڈ گیا تے میرا خیال ہے چند دن پہلا دی گال لے تے میں آج جا کے گڑی تو اترے ہی ہیں اثر افطاری پروگرام سی دے بابا دی ایک ڈنگورا پھڑ کے اگے کھڑے سی میں نو کہنے لگے پتر کی بیان کرنا ہی کی سنانا ہی میں کہا دی جو کہو گے سنا دیاں گے کہنے لگا کوئی پتر کوئی جنت دی گال کری کوئی چنگی گال کری ساڑھا مولوی دے سانو روز ہی دوزخ سی تنیاں دے بھٹا صاحب کئی بابے اکے پہنے خدا دی قسم وہ کہتے ہیں جی روز دوزخ روز سانو تے دوزخ سی تنی ہاں دئی تے جے تیری مہربانی ہے جے کو آج گال کو جنت ہی سنا دے سانو پتہ لگے بھی جنت بھی کو ہے وے اس واسطے میں ہن اینا دن آج کوشش یہی کرن دیا اس حوالے نالی کو راتاں دے قیام دی فضیلت ہے فضائل ہی میں زیادہ بیان کرن دیا تاکہ تھوڑا جہا چلو لالچ بھی ملنا چاہیے نا روزے رکھے نے تے دا صلہ کی ملنا ہے اجر کی ملنا ہے وہ اجر اللہ نے جنت دی شکل چاہتا کرنا اللہ سارے آنو جنتی بنا دے وے گوڑے چھاڑ کے آمین کہو اللہ جنتی بنا دے وے اللہ ذوالجلال دے بھاگ پیغمبر علیہ السلام نے فرمایا میرے آقا فرمان دینے اے جننے جنتی لوگ ہونگے نا اے ناندہ قد بابا دی آدم والا ہوئے گا سبحان اللہ 60 ہاتھ کنے ہاتھ تقریباً 90 فٹ بندہ ہے شاید ایڈا اس علاقے کو ٹاور بھی لمبا نہ ہوئے ہیں دیڈا ایک جنتی دا قد ہونا ہے قد بابا دی آدم والا
حسن جناب یوسف والا، جوانی جناب عیسیٰ والی، تے بولی محمد مصطفیٰ والی صلی اللہ علیہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ اللہ جیتے تو اڈے پاک پیغمبر لیٹے نے، انہاں دے روضہ پاک تے کروڑوں رحمتان دا نزول فرمانا، اور ساڑھے والو کروڑوں عربوں خربوں اللہ درود و سلام دیا بارشاہ نازل فرما دینا۔ اوہ سارے آندھی زبان جنت وچ عربی ہوئے گی۔ ایتھے کوئی ہندی، کوئی سندھی، کوئی بلوچی، کوئی انگلش، کوئی جناب ہے پنجابی بولتا ہے، مختلف زبانہ نے اوتے سارے عربی بولن گے۔ اوتے رب نے یہ نہیں کہنا بھائی جا پہلا کسے مدرسے جو عربی سیکھ کے آ تے پھر تینوں جنت ملے گا۔ آقا سارے انو عربی تے نہیں آؤندی، لیکن جنت سارے عربی کیویں بولن گے، کیویں عربی آئے گی؟ میرے آقا فرماندے نے اے جنت وچ داخل ہوندے جان گے تے عربی آپ ہی آؤندی جائے گی۔ میں قربان جاواں کائنات دے امام پیغمبر نے فرمایا، میرے آقا فرماندے نے بڑھیاں جنت وچ نہیں جانا۔ بڑھیاں بابیو بڑھیاں جنت، ایک مائی نہ حضور کو لہا گئی آقا والا بڑھیاں جنت جانا۔ میرے آقا فرماندے نے بڑھیاں جنت کوئی نہیں جانا، تے ماں رون لگ پئی، اکھاں ڈول پئیاں، عرض کر دیئے سونے آسی کوئی جان کے بڑھے ہوئے کیدا دل کردہ بڑھیا ہونو، تے آقا فرماندے نے بڑھیا تے نہیں جنت جانا۔ ماں رون دی ٹور پئی ہے، میرے نبی نے واپس بلایا، آپ فرماندے نے اماں بولیے اصل گالے بڑھیاں بھی جنت وچ جانا تے جوان بن کے ہی جانا ہے، بڑھے بھی جوان ہونگے۔ میرے آقا فرماندے نے سب نالو پہلا مہمان نوازی اللہ نے جیڑی کرنی ہے، اللہ نے جنتیاں نو مچھلی دی کلیجی کھلانی ہے۔ سبحان اللہ۔ ایتھے علماء ہوندے نے تسی کٹا کھلاندے ہو، بکرا کھلاندے ہو، ہے جناب تنبا سبا کر کے مولویاں نو کھلا دے ہو، تے جنت وچ اللہ پاک ماشاءاللہ برکت والے بھٹا صاحب اے تے میں سنبھال کے رکھاں گا، جدو اللہ مینوں مکے بلائے گا اوتھے خرچ کرانگا انشاءاللہ، تے نال پٹا صاحب واسطے پھر اللہ کولو دعاواں بھی کرانگا۔ میں قربان جاواں، میرے آقا فرماندے نے جنت ایڈا پیارا سبحان اللہ، او جنت جد وچ ہمیشہ جوانی، او جنت جد وچ ہمیشہ جوانی، او جد وچ مچھلی دی پہلی مہمانی، او جنت جد وچ عیشاں خوشیاں سروراں، او جد وچ انوکھیاں تے مٹھیاں کھجوراں، او جنت جد وچ نغمے طیوراں، جد وچ جواناں کنواری حوراں، حوراں قادیاں نے تصویراں کٹیاں مصور، کوئی کر سکدا ہی نہیں تصور، او جنت جد وچ سونے تے چاندی دے برتن، اوہ نصیباں والے سبحان اللہ برتن، ایڈا پیارا جنت اللہ نے تیار فرمایا۔ اور میرے آقا دا فرمان سنو، آپ فرماندے نے جردن مردن، اللہ برکتاں فرمائے، اللہ رحمتاں فرمائے، جردن مردن۔ میرے آقا فرماندے نے، اچھا ان کئی بندے میرے نوٹاں نو ویکھن ڈے نے، سڑو تھی
اللہ تو انہوں برکتہ نصیب فرمائے جردن مردن میرے آقا فرماندے نے جنت ویچ داڑی بھی کوئی نہیں تے مچھاں بھی بالکل کلین شیف کسے دی داڑی تے مچھاں نہیں ہون گیا لیکن شرط ہے آج دنیا جو داڑی رکھ لو جنت جو داڑی تو چھوٹی مل جائے گی اللہ نبی دے سنت دا پیار نصیب فرمائے آمین کہہ دو مل کے درہ آمین آندھلال علیہ السلام فرماندے نے جننے جنتی ہونگے نا حدیث دے لفظ کی نے اہل الجنت اشرونا ومئات صفن سمانون من حاضح الامت واربعون من سائر الامم میرے آقا فرماندے نے کل جنتی جڑے نے نا انہاں دیا اللہ 120 صفحہ بنا دیں گے کنیا صفحہ بولو کنیا صفحہ 120 صفحہ کل جنتیاں دیا ہون گیا حضور فرماندے نے جنہ تو 40 صفحہ سارے نبیاں دیا امتاں دیا ہون گیا تے میرے آقا فرماندے نے 40 صفحہ سارے نبیاں دیا امتاں دیا پیچھے کنیاں رہ گئیاں حضور فرماندے نے 80 صفحہ صرف میں محمدی امتیاں ہون گیا سبحان اللہ اور او صفحہ تو اڈے کوٹ ستر دین دی مسجد فاطمہ دیاں صفحہ نہیں ہونیا او دن تے ہر پاس میدان ہی میدان ہوئے گا میرا رب جانے کڈیاں لمبیاں صفحہ ہون گیا سبحان اللہ کائنات دے امام پیغمبر علیہ السلام نے فرمایا حضور فرماتے نے جنتی نا اینڈ پلنگاں تے ٹیک لگا کے بیٹھاں تے پروٹوکول نال بیٹھے نے ایک جنتی اند ویندہ 1000 فٹ اچھی ایک ٹہنی درخت دے کونے تے سیب لگے ہے کوئی پھل لگے ہے تے جنتی دے دل چ خیال آیا او پھل جیڑا سیب نظر آ رہا ہے کہ تے میرے لاگے آ جائے تے میں کھا لواں میرے آقا فرماتے نے اجے نے سوچے آئی ہے اے سیب اپنی جگہ تو ٹوٹ پیندا ہے پلیٹ وچ آ جاندا ہے جنتی دے سامنے آ گیا ہے ایدرو جلدی نہ لہورا نس کے آ گئیاں تے ہورا آندیاں نے کرما والیا کھا لگا کہ پھڑ کے منہ چپائیے ہونا سبحان اللہ ہیں نخرے نہیں برداشت ہونڈا ہے ایتھے پٹا صاحب دے کول مہمان آندے نے پوچھ دے نے جناب کی کھاؤ گے ٹھنڈا پیو گے گرم پیو گے اور دسو باشو ساڑھے لائے کوئی اور ہو اسی اپنے مہمان دے نخرے برداشت کرنے اب ویکھ لو جنت وچ جنتیاں دے نخرے میرا رب پیا ویندا ہے سبحان اللہ اور حضور نے فرمایا جان دے ہو سب تو غریب جنتی کیڑا ہوئے گا صحابہ کہنے لگے حضور سانو تے نہیں اندازہ کہ غریب جنتی کیڑا ہے میرے آقا فرماندے نے ایک بندہ نا جہنم جو سڑن دے ہے دعا کرو اللہ جہنم دی تتی ہوا تو بھی بچا کے رکھے جہنم جو سڑن دے ہے بندہ رولا پان دیا چیخا مارن دیا تے رابے نو آواز دے کے آندے نے او تو بڑا ٹپن دیا انہا رولا پان دیا خیریت انہو کہن لگا مالک جہنم دے عذاب بڑے ڈاڑے نے اللہ میرے کلوں برداشت نہیں ہو رہا رب آندے نے کی جانا اللہ جے اجازت دے ہو تے میں جہنم چو نکل کے ایدے کنارے تے ہی بہ جاواں رب آندے نے جا ٹور جا اتھے جا کے بہ گیا تے پھر بھی روئی جاندہ کرلائی جاندہ فرمایا ہون کی آنے کہن لگا مالک پاویں جہنم دا کنار ہے پر اللہ تبش بڑی پہن رہی ہے جہنم دی گرمی بڑی زیادہ ہے رب آندے نے کی جانے کہن لگا اللہ جے اجازت دے میں تے میں جہنم دے باہر لے پاسے نہ نکل کے بہ جا رب آندے نے اگوں سوال نہ کری کہن لگا دی اگوں کچھ نہیں آکھاں گا فرمایا جا کے بیٹھا اتھے بیٹھا نا سامنے نظر پہندی ایک ٹھنڈی چھان والا درخت نظر آ گیا ہے تے کہنے لگا ربا سونے
جے آکھیں تے میں او دی چھاویں نہ ٹر جاؤں بندہ نہ بندہ کسے حال چے نو چین نہیں آؤندا گرمی ہوئے نا او باشو سردی ہونی چاہی دیئے بندے نے کوٹ پایا ہوئے ویس کوٹ پائی ہوئے جناب اتے گرم چادر لئی ہوئے تے اپنا ہی ٹھاٹ ہوندہ ہے جے سردی ہوئے گی پھر آکھے او جناب گرمی ہوئے بندہ جناب کھالا چے نہاندہ پھرے ٹولا چے بندہ نہاندہ پھرے کھلی فیدا ہوئے یعنی کسے حال چے بندہ راضی نہیں ہوندہ اینو چین نہیں آندہ آندہ اللہ آکھے تے میں او دے تھلے نہ ٹور جا رب نے وعدہ خلافی کہن لگا اللہ آخری وارے اگوں کچھ نہیں آکھاں گا فرمایا جا جا کے بہ جا او درخت چھاں میں بہ گیا تے اگے او دے نالو بھی ٹھنڈی چھاں والا ایک درخت نظر آ گیا ہے تے ہن ویکھ کے رہ نہیں ہو رہا کہن لگا مالک سونیا جے آکھے تے میں او دی چھاں میں نہ ٹر جاواں فرمایا اوے بندے دیا پترا کنے کو وعدے تے کنیاں کو وعدہ خلافیاں کرنی آئے کہنے لگا اے میرے اللہ آخری بارے اب کو کچھ نہیں آکھاں گا تے بس میں اتھے جا کے بہ جانا ربا دینے جا کے بہ جا اتھے بہ گیا نا تے سامنے جنت دا دروازہ نظر آ رہا ہے ہون ویکھ کے برداشت نہیں ہو رہا رہ نہیں ہو رہا تے کہنے لگا اللہ جے آنکھیں تے میں جنت دے بوے چی نہ بہ جاؤں جنت دے بھوے چی نہ بہ جاواں سبحان اللہ اللہ برکت فرمائے میں جنت دے بھوے چی نہ بہ جاواں رب العالمین فرماندے نے اوہ بندے دیا پترا بار بار وعدہ خلافیاں پیا کرنا ہے کہن لگا ربا آخری بار اگوں کچھ نہیں آکھاں گا فرمایا جا بوے چ بہ جا کے ہونا گل کری تے صدقے جاواں اندروں جنتیاں دیاں گلاں کرن دیاں کان وچ آوازاں پین لگ پئیاں نے ہن سوچی پہ گیا بھئی ہن کی کراں ایڈی مشکل نال کتھوں نکلیاں تے کتھے آ پہنچیاں تے جے رب نو کہہ دیتا بھئی اندر داخل کر تے کتے غصے جا کے پیشائی نہ سٹ دے وے اینی مشکل نال ایتھوں تک آیا تے آگاہ جاندہ کتے پیشائی نہ سٹ دے سوچی پہ گیا تو سوچ کے کہنے لگا چل یا آر سے یا پار سے آگاہ نہیں تو پھر بشاتے ہیں آگاہ نہیں تو پھر بشاہ ویکھی جائے گی تو کہنے لگا عرشاں والے یا ربا جے آنکھیں تے میں جنت اندر ہی نہ داخل ہو جاواں رب آندے نے او کملے بندے کنے کو وعدے تے کنیاں کو وعدہ خلافیاں کرنی آئے کہنے لگا اللہ تیری رحمت دا کنار تیری رحمت دا سمندر بے کنارہ اللہ تیری رحمت دا دریا ٹھاٹھا مار دا بیا اللہ منو تیری رحمت تو کامل یقین ہے فرمایا جا میرے بندے اگر تینوں اینا ہی میری رحمت یقین پکائے تے میرے جنت اندر ہی داخل ہو جا جنت داخل ہو گیا سبحان اللہ جنت کھچا کھچ پر ہے کتے علماء کتے جناب بزرگ چہرے نظر آ رہا ہے لوگ پیر رکھنو جگہ نہیں کھچا کھچ جنت پر ہے نظر آ رہا ہے اندر داخل ہو گئے پتا کی اندر ربا ایتھے تے پیر رکھو نو جگہ کوئی نہیں اندر دے بلا لے آئی ان بین کھلو نو کتے جگہ بھی دے چھڑ اور کوئی جگہ بھی دے چھڑ رب آندے نے کملے بندے زمین تو لے کے آسمانہ دیاں بلندیاں تک جنہ خلائے اگر میں تینو کلے نو جنت اینی جگہ دے دیا تے پھر راضی ہے تے پتا کی اندر ربا میں تے گناہگار ہے تے سونیا تو کائنات دا رب ہو کے میرے نال مساق پیا کرنا ہے میرے تیرا مساق نہیں پھپتا تو کائنات دا شہنشاہ ہے میں تیرا گناہگار بندہ فرمایا میں مساق نہیں کر رہا جا میں تینو کلے نو جنت ویچ اینی جگہ بھی عطا فرما دیتی ہے اے حدیث بیان کر کے نا حضرت عبداللہ ابن مسعود نہ حسن لگ پہ مسکران لگ پہ ساتھیاں نو کہنے لگے بھی تسی میں نو پوچھیا نہیں میں ہسیاں کیوں ماں کہنے لگے جی کیوں ہسے ہو
کہن لگے اے حدیث بیان کر کے آمنہ دے لال بھی ہس پے سن تے اساں پوچھیا حضور تساں کیوں ہس پے ہو؟ میرے آقا فرماندے نے اس بندے دیاں گلاں سن کے رب بھی مسکرا پیا ہے، رب مسکرائے تے نبی مسکرا پہنے، نبی مسکرائے تے صحابی مسکرا پہنے۔ اے سب تو غریب جنتی ہے جنوں زمین تو لے کے پہلے آسمان دے برابر تک جنہ خلائے نا انی کلے نو اللہ نے جنت وچ جگہ عطا کرنی ہے۔ اے ساریاں تو غریب جنتی ہے تے جیڑا امیر جنتی ہوئے گا او دے کیا کہنے ہون گے۔ اے اجے غریب ہے جنتی، اللہ ذوالجلال فرمان گے او جنتیو، اوے کاکا او پتر بہ جا، ماں شکرے جائے، بہ جا میرا پتر، چند مکھن کٹھے چلنے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا رب نہ انہاں جنتیاں نو اکٹھیاں فرما لین گے، جنتیو ایتھے کسے چیز دی لوڑ تے نہیں رہ گئی، اللہ لوڑا مک گئیاں، تھوڑا مک گئیاں، فرمایا نہیں دو چیزاں دے میں توانو ہور عطا کرنیاں نے، اللہ او کیڑیاں رب انج تشریف لے آن گے، ساری دنیا اکٹھی ہوئے گی، اللہ نور دے سارے پردے پیچھے ہٹا کے تے جنتیاں نو اپنا دیدار کروا دیں گے۔ ایک نعمت ہو رہ گئی جے، اللہ او کیڑی ہے؟ فرمایا لو میرے جنت دی آخری نعمت بھی لے لو، رب جی او کیڑی ہے؟ فرمایا آج تو بعد میں تواڈے تے راضی ہو گیا ہن کدے ناراضی نہیں ہوواں گا۔ وچ جنتاں دے عجب نظارے ہونگے، اوتے رحمتاں دے جل دے فوارے ہونگے، بجھی ہوئی مچھی دی مہمانی ہوے گی، ہمیشہ رہن والی اوتے ہی جوانی ہوے گی، اور زاکے مچھی دے لذیذ تے کرارے ہونگے، زاکے مچھی دے لذیذ تے کرارے ہونگے، اور وچ جنتاں دے عجب نظارے ہونگے، ودو ود نعمتاں دے لہرا بہرا ہونیاں، اور دودھ شہد شراب دیا نہرا ہونیاں، موجاں لیندے اوتھے اے رب دے پیارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، کیسا سماؤ پر بہار ہوئے گا، کیسا سماؤ کوٹ صدر دین والے ہو لاڈی والے ہو، کیسا سماؤ پر بہار ہوئے گا، اور جدو سونے اللہ دا دیدار ہوئے گا، پیسے مک جان کے پر شیر مکنے، اللہ برکت فرمائے، کیسا سماؤ پر بہار ہوئے گا، جدو سونے اللہ دا دیدار ہوئے گا، مومن ویندے اوتھے رب نو بے سارے ہونگے، مومن ویندے اوتھے رب نو بے سارے ہونگے، ہوئے وچ جنتاں دے عجب نظارے ہونگے، ایسا پیارا جنت اور ایسا خوبصورت جنت اللہ ذوالجلال نے اپنے متقی تے پیارے بندے واسطے تیار فرمایا۔ اللہ منو تے تو انو سارے انو اپنا جنت عطا فرما دے۔ صاحبہ سے خصوصی دعا کرانی، چاچو بھی فوت ہونے نواز سے بھی تے دادا جان دادی جان نانا، ٹھیک ہے جی۔ اچھا بزرگاں اس کی دوبارہ عبدالخالق، ماشاءاللہ بابا جی اللہ تو انہوں جنت میں چھتی لے جاوے۔ عبدالخالق بزرگاں نام حیات نے پہلے فوت ہوئے، انہوں نے دن تو پروگرام۔ اچھا اچھا اچھا، ساڑھے پٹا صاحب دے والد گرامی
انہوں واسطے دعا فرمانا بھائی اللہ انہوں جنت الفردوس عطا فرمائے آمین کہہ دیو مل کے ذرا انہوں دے اشارے ثواب دے اندر ہی اے پروگرام انہوں رکھے ہے تو اللہ دے حضور نے فرمایا ہے اولاد کوئی بھی نیکی دا کام کر دی ہے نا تو او والدین نو اللہ او دا اجر اور ثواب پہنچا دیں دینے تو انہاں دے والد محترم واسطے دعا کرنا اللہ انہوں جنت الفردوس عطا فرمائے انہاں دے نانا جان نانی جان اور دیگر جتنے مرحومین انہاں دے ساڑے توڑے جتنے اللہ نو پیارے ہوگا نے اللہ سارے انہوں جنت الفردوس عطا فرما دے میں اللہ تعالیٰ میرے معاویہ کو فلسطین کے لیے مجاہد تیار کرے اللہ اکبر ماشاءاللہ ہاں جی بالکل دعا کروا دیو اللہ تعالیٰ امیر معاویہ نو فلسطین واسطے مجاہد بنا دے وے سارے مجاہد بن جائیے اللہ کرے فلسطین دے مظلوم مسلمانہ دی اللہ مدد فرمائے برما دے مظلوم مسلمانہ دی اللہ مدد فرمائے اور دیگر حافظ ابو بکر معاویہ صاحب اللہ انہوں واسطے آسانیاں پیدا فرمائے علماء دی اللہ حفاظت فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ میرے مالک تمام بیمارانو شفاء کاملہ نصیب فرما اللہ اپنی رحمت کاملہ ساڑھے بیمارانو تندرستی عطا فرما اللہ جدے ابو بیمار نے او دے ابو نو تندرستی عطا فرما اللہ جدی امی بیمارے او دے امی نو صحت عطا فرما چودھری حمزہ گجر صاحب دی والدہ محترمہ بیمار نے اللہ شفاء کاملہ نصیب فرما حافظ عرفات ربانی صاحب دی والدہ بیمار نے اللہ شفاء کاملہ نصیب فرما میرے مولا کریم چودھری اصغر بھٹا صاحب یا رب العالمین چودھری صفدر بھٹا صاحب اللہ انہاں دے ابو جینو جنت الفردوس عطا فرما اللہ انہاں ساتھیاں نے آئیدہ پروگرام کروایا افطاری کروائی علماء نو بلایا اللہ انہاں دے رزق اندر اور برکتاں فرما میرے اللہ کریم اپنی رحمت دے نال انہاں دے کار اندر رزق اندر مال اندر اور برکتاں فرما یا رب العالمین ساڑھے تمام دا آونا بیٹھنا سننا سنانا قبول فرما اللہ جو تیرے بندے تیرے دین دیاں باتاں سن رہنے اللہ تیریاں بندیاں سن رہی ہیں اللہ انہاں سارے آندہ سننا قبول فرما اللہ جویں کوٹ صدر دین دی مسجد ویجے کٹھے ہیں سانو اپنے جنت اندر بھی کٹھے ہیں فرما اللہ جتنے تیرے بندے آئے نے اللہ علماء نال محبت کر رہنے پیار کر رہنے اللہ انہاں دے رزق اندر اور برکتاں فرما یا رب العالمین ساڑھے تمام دی دنیا آخرت نو بہتر فرما اللہ ساڑھے دن دے سیام ساڑھے راتاں دے قیام قبول فرما یا رب العالمین رمضان گزر چل رہے اللہ اپنی رحمت کاملہ نل ساڑھے گناہ معاف فرما شاہاسی بڑے گنہگار اللہ بڑے خطا کار بندے ساڑھے گناہ معاف فرما اے میرے اللہ جنہ اپنے بندیانو رمضان کل آخری روزے دے بار اللہ رمضان دے اختتام تے جنہ اپنے بندیانو جہنم تو آزاد کرندہ اعلان کرے میرے اللہ سونے سانو بھی اونا وچ شامل فرما اللہ جنہ نو جہنم تو آزاد کرے سانو بھی اونا وچ شامل فرما لے اللہ جنہ بندیانو جنت دے سرٹیفکیٹ جاری کرنے سانو بھی اونا وچ شامل فرما لے اللہ ساڑھے جننے پیارے دنیا تو فوت ہو گئے نے اونا دی مغفرت فرما اللہ دے گنہگار سنتے اونا دے گناہ معاف فرما اللہ جے نیک سنتے اونا دے درجے بلند فرما یا رب العالمین ساڑھے تمام دی دنیا بھی بہتر فرما دے اللہ ساڑھی آخرت بھی بہتر فرما اللہم ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم صلی اللہ تعالیٰ علی خیر خلقی محمد و آلہ و صحبہ اجمعین برحمتک